دور تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق أخيك الحسين يا أبا الفاضل العباس علیہ السلام نزیلک حیثو متجہت رکابی وضیفک حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تولکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجهم وساہل مخرجهم واہلک والعن اعداهم من الجن والانس من الاولین والآخرین رب العالمین وارث پاک نو اذن خروج عطا فرما پورے دن دی تمام عبادت ذکر پاک دا جملہ ثواب مرحوم و مغفور اہل اللہ مقامہ نور اللہ مرکدہ ذاکر اہل بیت جناب پیر سید ریاض حسین شاہ صاحب رتوال والے مرحوم دے نامہ اعمال درج فرما بارگاہ معصومین مرحوم و مغفور دے درجات مزید بلند فرما پیر توقیر شاہ جی نو بابے والا مقام عطا فرما کائنات جتھے بھی عزادار حسین تکلیف ہے پریشان ہے سیدہ سلام اللہ علیہ دے زخمی پہلو دا صدقہ مالک شفا عطا فرما پریشانیاں شبیر سردار دے آخری سا دا صدقہ دور فرما مالک اللہ وقت ظہور امام اکھنو حجت دی پہچان دا شعور عطا فرما بعد ظہور مالک دے قدمین شہادت نصیب فرما ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم نال والا گواہ بناؤ ذکر اور دعا دی قبولیت دی خاطر باجماعت اور بلند صلوات ایک مرتبہ پھر بھی سیدزادے دے ممبر پاک تک پہنچ دے صلوات سارے تلاوت فرما مالک سفر بے خطر بد نظرہ تو محفوظ رکھے ممبر پاک تے شبیر سردار دی ثنا خانی دے حوالے نال نہایت ہی پیارا خوبصورت نام جتنے بڑے ذاکر اتنے بڑے انسان جناب پیر سید نجم الحسن شرازی صاحب بارگاہ ممبر تشریف فرما ہو گئے مالکان دے دربار حاضری اور سردار سید دی قبر دے سامنے سرخرو ہون واسطے الحمدللہ رب العالمین ممبر پاک تک پہنچ گئے تواڈی زیارت ہو گئی ملک عراق دا شہر کوفہ بہت ہی تاریخی اہمیت دا حامل ہے میرے تو پہلے جناب علی عمران صاحب بھی ذکر فرما رہے ہیں کوفہ وہ شہر ہے جدے ایک بلند مقام نو نجف اشرف آکھتے ہیں نجف دو عبرانی چیزاں دا مرکب ہے قدیم زبان دا لفظ ہے نئے آکھ دن پانی دے نئے ذخیرے نو جوہر نو تالاب نو جفا دن بلندی نو نجف اشرف بابا کئی مرتبہ دے ماشاءاللہ ظاہر اتنا مجمع زواران دا جتھے امیر المومنین موجود ہیں وہ مقام بلند ہے اس بلند مقام دے نال ایک نیویں چھکی جگہ تے ڈھیر سارا پانی جمع ہے حضرت نوح دے دورے اے مکمل ایک کی پہاڑ آئی
جب نوح دا بیٹا باپ دی حکم عدولی کر کے دوڑ کے اس پہاڑ تے چڑھیا تو خالق نے فرمایا پر مار، جبرائیل جا اپنے پر دی حرکت نال جتھے نوح دا پتر کھلے او حصہ ریزہ ریزہ کر دے. تسی سلامت یا علی علیہ السلام. ممبر تے بیٹھے ہی باوجی دی طرف ایک حکم آیا، دی تعمیل ایک سطر پڑھنی ہے. عزت ماں واجب القدر سید زادے نو ممبر پاک دینے. جس حصے تے آدم دی قبر ہے وہ بلند رہون دے، دوجا حصہ ریزہ ریزہ ٹکڑا ٹکڑا کر دے. جبرائیل دا پر لگا، وہ پہاڑ دا حصہ ریزہ ریزہ ہویا، اتھے ہو گیا وہ پانی جمع جڑے نوح دے طوفان دا پانی آئی. عبرانی زبان اچ نئے آدن جتھے آ کے پانی کھڑا ہو جائے، جی میں اسی تالاب آدے ہیں، چھپڑ آدے ہیں، جوہر آدے ہیں، ویسے ہی وہ نئے بلندی نو آدن جاف. آدم دی قبر والی جا بلند رہ گئی، نوح دے پتر علی جگہ وہ نجم شاہ جی نیویں بھی ہو گئی، جھکی بھی ہو گئی، پانی بھی جمع ہو گیا. کوئی پوچھے کوفے والے تو کدھر چلے ہوا دینا، نئے اور جاف جتھے جوہر بھی ہے، تالاب بھی ہے، نال بلندی بھی ہے، کثرت استعمال تو ہو گیا نجف. پھر نوح دی قبر اسے ٹبے تے پڑی. اللہ دے 70,000 نبی اتھے دفن ہوئے. او ملک شام دی حداں تک وادی السلام آج تک شام تک آثار موجود ہیں. سینکڑے کلومیٹر ہزاراں قبراں، ہود و صالح سمیت انبیاء صالحین دفن. مگر نجف دا تعارف نجف ہی ریا اشرف ادوں ہویا جدا غازی دے بابے دا قدم آیا. مالک اس طرح یا علی امیر یا اللہ خیر. بسم اللہ. میں کہ کھلو پڑھنا امیر المومنین آئے. چلو سلسلہ جوڑ لینے ہیں. گل شمال آئی ربائی جنوب آئی، پریشان نہ ہو. علی دا قدم آیا تے نجف اشرف. ہر پیر دا شہر شریف ہے، علی دا شہر اشرف ہے. سلامت رو. اچھا یہ شہر کوفہ دی جڑی زمین ہے نا، ایک کربلا علی زمین دی طرز تے ایک حجت خرید فرمائی. جو میں کربلا ہی نا، کرب اور بلا دکھ اور مصیبت، جڑی دکھاں تے مصیبتاں دا گڑھ آئی، شبیر سردار خرید فرما کے اسے نو خا کے شفا بنا چھوڑا. ویسے ہی میرے شہنشاہ تو وہ نجم شاہ جی بون قابل بہت عرصہ پہلے کوفہ دی زمین اچ ہر وقت رہندا ہی زلزلہ، قرار نہیں پکڑ دی. تے حضرت ابراہیم علیہ السلام دا پیشہ ہی چاچا جی کھیتی باڑی، فصلیں اگامنیاں، مویشی پالنے تے مہمان نوازی کرنی. مہمان نواز اے جڑی دسترخوان لا کے مہمان نو کھانا کھلانے نے حضرت ابراہیم دی رائج کیتی ہوئی سنت ہے. دریائے فرات طوفان آیا، حضرت ابراہیم دا شہر بابل دریا دے اس ہاتھ ہے، کوفہ دوجے ایک طرف شمال والے پاسے کوفہ ہے، جنوب والے پاسے بابل ہے. جڑی زمین نبی کاشت کر دیں نا قبلہ جی، او دیتے پانی کھڑا ہو گیا. مہمان نوازی دی غرض نال پھر نجم شاہ جی اپنیاں بھیڑ بکریاں مویشی لے کے کشتی سوار ہو کے دریا دے دوسری طرف نبی کوفے چاہے جیڑی دھرتی چ ہر ویلے زلزلہ ہوندا ہی نبی دا قدم آیا تے زلزلہ رک گیا. آبادی دے لوگ جمع ہو گئے، انہاں کہا جی پہلے بھی آدم ہن نوح ہن، زلزلہ نہیں رکدا، تسا قدم رکھیا زمین دا زلزلہ رک گیا، اسی جان نہیں دینا. نبی فرمایا نا یہ غیران دی ملکیت ہے، میں اللہ دی مخلوق نو غیران دی زمین چوں اگا کے نہیں کھوانا. بڑی مہربان. انہاں کہا پھر اسی تے جان نہیں دینا، کوئی طریقہ جو زلزلہ رکے. نبی فرمایا اگر کوئی بیچنا چاہتا ہے
شکریہ. کوئی بندہ زمین فروخت کر دے میں خرید کر لینا, میں نبی دا عہد ہے میری زمین تو ٹکڑا ہویا تو زلزلے رک کے رس. پھر کوفہ شہر 7 بکریاں دے عوض 7 بکریاں دے کے ابراہیم زمین خرید کی تھی. تاریخی اہمیت دا حامل شہر کوفہ. امیر المومنین تخت بیٹھے تو پایا تخت کوفہ. علی دے آخری پتر دی شاہی ہونی ہے, اسے مقام تے بہ کے مولا عدل کرنا ہے جتھے دادا علی بہ کے عدل کر دیا. تسی سلامت رہو. اور روئے زمین دی قدیم ترین مسجد اسے شہر ہے. وہ جی مسجد کوفہ سنگتی بھی آئے ویسے ہی مالکہ تو تھے کئی دفعہ کرم نوازی کی تھی. اور اج دے دن دا صدقہ سین دے دکھاں دا صدقہ بہت جلدی بلاوا آگے میں دوبارہ حاضری سین دے صدقہ کربلا دین چلے ہیں توڑے واسطے دعا گو ساں. جدہ مسجد کوفہ جائیے نا تو انبیاء دے مسلم باب صابانیہ تو داخل ہو زکریہ دا مسلح. ان دا مطلب ہے زکریہ دے دور وچ مسجد ہائی. پاک رسول خدا دا مسلح, جبرائیل دا مقام عبادت. ایویں انبیاء دے مسلیاں تے نماز پڑھ دے جاؤ تے ایک سامنے جڑا حال ہے نا دے سامنے دیوار وچ بورڈ لگوئے مقام آدم نبی اللہ. یہ دا مطلب ہے جتھے آدم سجدہ کیتا ہے وہ سب تو پہلی مسجد ہے اس زمین دی. سب تو پہلی باقاعدہ عبادت گاہ روئے زمین دا پہلا سجدہ پشتے کوفہ تھے. بڑی مہربانی. ایسی مسجد جت ایک واجب نماز پڑھو 1 لاکھ دا ثواب ہے. ہاں بابا جی دی برسی ہے. ایک گل کیتی جاواں جدو قافلے جاندے نا بابا جی زیارات تے سالار لے کے جاوے مسجد کوفہ دے اعمال تے میں ڈٹھے بندے آ دن بھائی ساڈے تو نوں پڑھی جاندی اتنیاں 2 رکعتاں پڑھ کے ٹر جاؤں گے. موقع ملے ضرور پڑھیاں کرو. جس مسجد دے مسلے تے علی پوری رات باندے ہیں. ہاں روایت ہے 1 واجب نماز پڑھ لو مسجد کوفہ 1 لاکھ واجب نماز دا ثواب. 1 مستحب سنت نماز پڑھ لو 50,000 نماز دا ثواب ہے. شہر کوفہ دیاں جتنیاں میں پڑھن لگا شام ہو جائے. اتنی طویل تاریخ ہے کوفہ دی. اس شہر کوفہ مسجد کوفہ دی دیوار نال جو میرے تے پڑھن دا حکم ہے امیر المومنین دے 3 شیر قطار ستے پہ. امیر مختار چند قدم دے فاصلے تے امیر مسلم شکریہ. اور آپ کناتوں اس دیوار جتنے فاصلے تک سجدہ دا نوکر ہانی بن عروہ. میرے تو حکم امیر مسلم دے جنازے دے دفن دی گل کر. اجاٹشی والے پیر نجم سرکار رون دا ماتم کرن دا دن ہے. اللہ دی کائنات وچ ہکو گھر ہے حضرت عمران دا. پوری کائنات وچ نا یوم عزا ہوندے یوم سوگ ہوندے ٹر آنا لیاں دی قبراں دے وفات دے دفن ہون دے برسیاں ہوندیاں نا جی. اج پیر ریاض شاہ دی برسی ہے دنیا تو ٹر گئے. جڑا دنیا تو جان اللہ دہاڑا ہے انہوں برسی منائی جاندی ہے. جنازیاں دی برسی ہوندی ہے. اے واحد گھر ہے جنہاں دی قبراں دی بھی آزاداری دی تاریخ ہے. ہاں جنہاں دیاں قبراں دا یوم سوگ منایا جاوے. مطلب دی کتنی دشمنی عمران دی حویلی نال مسلمانہ دی. آج کیوں اکٹھے ہو؟ میں کہ بھائی تو کی شاہ جی دستا پہ کم از کم میرے نوٹس سے 40-50 مقام ہے جتھے سین دی قبر دی آزاداری ہے. شہادت دی نا یوم انہدام جنت البقی. آج قبروں تے بلڈوزر چلائے گئے. صدی پوری گزر گئی.
میں کروڑ دفعہ بسم اللہ کرا. آج دے دن نو ویکھ لو نا، اللہ درجات بلند کرے، یقیناً بلندن. قائد ملت جعفری آغا سید احمد علی شاہ موسوی منتاں کر دیا لوگاں تائیں پیغام پہنچاؤ، 8 شوال نرنے کرو، سیاہ پوشی کیتی کرو، ازاداری کیتی کرو، ماتمی احتجاج کیتے کرو. اج دا ہائے کرنا تہاڈا احتجاج ہے. اج دے دن دی تاریخ پڑھو تو پتہ لگ سی سید جنازے لو کہندے کیوں ہیں. بڑی مہربانی ہائے سیدہ. مخدومہ دے مصائب پڑھنا آخری مدا خان دا حق کے، بی بی دی شہادت پڑھنا. اتنا یاد رکھ لو، شبیہ پاک ذریعہ مخدومہ یقیناً سین دی اجازت نال معجزے نال بنی ہوئی. درجات بلندن. بی بی دی کچہری سید ساڑھے ہستے دعا گو ہوئے. اس واسطے اوجب سمجھ کے بھائی تو کی شاہ کل حاضری واجبن اوجبن کری دیئے. یہ ذریعہ بنا کے سید اپنی دادی نو آکھے اسی ہوندے ساڑھے وس ہوندہ، اسی دھیاں دے زیور ویچ دے تو اڈی قبر بنا دے. میں صدقے ہو جاواں. دوجی وارس لین جی میں پیادا آج کائنات نو پتہ لگ سی تو کیا جو سید جنازے لکان دے کیوں من. 40 قبراں، 7 چادراں دا کفن، لکڑی دا تابوت، رات دا اندھیرا تے جنازے دا اعلان کوئی نہ. اے 5 ثبوت ہیں جو اپنے وطن تے رسول دی تھی دفنائی نہیں گئی لوکائی گئی. جس جنازے دے جس قبر دے آج تسی آزادار ہو، قبر سیدہ او مدینے لکائی گئی. جو میرے تے حکم ہے نہ پڑھن دا، جس وجہ تو میں قبلہ تاریخ کوفہ نو موضوع بنایا، وہ ہے ایک مرد دا جنازہ، علی دے ویڑے دے جری دا جنازہ، شبیر دے وکیل جنی مسلم بن نکیل دا جنازہ. پنڈی بھٹیاں آئے دن آئی ہر رات ازاداری، 24 گھنٹے شبیر دیاں ماتمداریاں. عشرہ محرم 4 جگہ تے ہر مقام تے 2 محرم الحرام میں 3 محرم اسے مجمع پڑھیں پنڈی بھٹیاں. اسی جدو محرم میں بابا جی سرکار حضرت مسلم پڑھ دیا نا ساڑھی مجلس اتھے مک دیئے مسلم چھاتے. چلو ایک جملہ سن لو. آنج پیچھے ہاتھ بدے ہوئے 4 جلاد سارے دے ہاتھ ظلم دا سامان. اللہ زندگی دے وے مولا بڑی تاثیر دے وے بھائی علی عمران نو انہاں بڑا روایا. کم از کم میں 8 شوال دی حسرت رونا لی پوری کر لی. تو ساں بھی مکان سونی دیتی تے سارا دن نہیں رونا ہے شام تک کسے ذاکر تے مجلس مک نہیں جانی ہوندی. اے لفظ ہی کافی ہے. سارے دے ہاتھ ظلم دا سامان. بابا جی ظلم کر دن بدن چو خون لڑ دے تے آدن سر جھکا اچھی آئے کر سکو تا زخمی سر اچھا کر کے چہرے تے آئیاں زلفاں نو جھٹکا دے کے آدن خبردار جتنا مرضی دے مارو اے سر یا اللہ کے جھکدا ہے یا حسین کے جھکدا ہے. شاءاللہ توڑا بھلا ہوئے بھائی، توڑا ہاتھ سلامت روے، مالک توڑے تے راضی یہ ذریعہ علی سین عزت دینے. پھر اچانک بابا جی چوں ایک ملعون اگے ودیا. یہ آندے جتنا انعام سر قلم کرن دا ملنا ہے نا وہ سارا تسی لے جاؤ، تلوار میں مار سن. باقی 3 جلاد دن تلوار مار کے انعام سن دینے وجہ ملعون آدھے میں علی تو بدلہ لونے.
اور پیر طیب شاہ تک جتھے جتھے سید زادے بیٹھے مکان چلو باو نجم شاہ جی تو لے کے ممبر تے سید زادہ بانی مجلس سید زادہ اتفاقاً مجلس دے آخر تے سید زادہ جھولی پھیلاؤ تے ہاتھ تیار کرو آدن تم اکلا انعام سارا سن دے کے تلوار مار دیں تے آدھیں بدلہ علی تو لونے علی تو بدلہ لونے اے عقیل دا پتر ہے کوئی علی دا پتر مارے اے ملعون چھاتے اچھا ہاس کیا دے تو ان نہیں پتا اے زخمی علی دی دھی دے سار دا تاج ہے تے عرب دا رواج ہے کسے تم بدلہ لونا ہوئے او دی دھی دا گھر اجار چھوڑو اللہ مان اللہ مان اللہ مان واہ بھائی واہ سائی کاٹ کے رہوں دے وہ بڑی روحانیت ہے توڑا بھلا ہوئے تلوار چل گئی بڑا اوکھا مضمون ہے اتھے ہی مو کہنے آنا لاش بازارج سر دروازے تھے سنانا بزرگانوں تے پتہ ہے بچیاں پتہ لگ سی جو جناب مسلم دا مسائب اتھو شروع ہوندہ ہے دوبارہ اکھاں سار کوفہ دے دروازے تے لاش بازار 10,000 آبادی 39,000 آبادی معذرت تے 1,000 محلہ جتھے جس قبیلے دے دا گھر ہوئے نا انہوں محلہ سدیاں ہر دوسری آبادی ہر دوسرے محلے علی دا کوئی نہ کوئی دشمن رہندا ہی تے جنہ لمنا ہویا نا مولا امیر تو کوئی بدلا وہ ایک محلے چو مسلم دی لاش اپنے محلے چ لے جاندے ہیں اگلی روایت بھی اتنے سید بیٹھے میں کھول کے نہ پڑھسا اتنا ہی دس دینا جتنا دل انہیں آپ بدلہ لے کے جدہ جنازے تے ظلم کر کر کے راج جامنا آوات لاش اگلے محلے پہنچا دیتے ہیں مرحبا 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 من ممبر تے تو گیر بھائی حکم میں لے آتے اے او موضوع ہے جس تو میں قبر آلے تو ممبر تے دعا لے یہی منہ چمے آنے دعا کی تھی آنے جنگ رشید پر ستر میں آکھاں تے ہائے تو ساں کرو ایک دن نہیں 24 گھنٹے نہیں 2 دن نہیں 18 دن مسلم دی لاش کوفے دے محلیاں چ رلدی 18ویں دن قصاباں دے بازار آ گئی ایک پورا بازار آئی کوفہ غرق ہو گیا زمین چ لہ گیا وگرنہ کوفہ بابا جی قدیم شہر آئی 6 دروازے ہیں وکھرے وکھرے بازار ہیں جی میں ایک ہتھیاراں والا بازار آئی جدے وچ صرف لوہے دے ہتھیار تیار ہوندے ہیں ایک دن علی امیر المومنین ایک روایت آ گئی سامنے تے میں پڑھی جاواں بابا جی علی امیر المومنین اگن میس میں تمار پیچھے تے علی لوہاراں دے بازار ہی چپے گزر دے ہیں کچھ فاصلہ علی طے کیتا تے ڈٹھا ایک دکاندار ہتھ کڑیاں تیار پیا کردا او آخر تے بیٹھے ہوئے ازادار تک دکان دے سامنے بازار نبیوں دا مشکل کشا مٹی تے بہ گئے علی رومنا شروع کیتا میسم پہر نب کیا دے یا علی لوہاراں دے بازار اس دکان دے سامنے زمین تے بہ کے روندے کیوں علی فرمایا کی تیار پیا کردا ہے مولا ہاتھ کڑیاں علی آدن تین نہیں پتا میں روندا پیا تو نے جاندا اے ہاتھ کڑیاں کیڑے ہتھائیں چاونیاں اے زنجیر مسل مرحبا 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 اور ان دے بارے چلو ایک اور سامنے اس بازار دے بارے روایت ہے کہ 4 محرم آئی جتھے تلواراں نیزے ہتھ کڑیاں تیار ہوئے اتھے اتنا رش آئی جو گزریا نہیں جا سکتا تے بندے پیسے دے دے کے آدھے تلوار دے میں ہی مارنا ہے نیزہ دے میں بھی مارنا ہے تیر میں دے میں بھی مارنا ہے شہر مسلمانہ دا بازار مسلمانہ دا خرید کرن والے مسلمان تے جن مارنا نے او مسلمانہ دے رسول دا پتر بڑے گھٹ دن ہوندے جدو مجلس جتنی روحانیت ہوگی الگ الگ بازار ایک بازار جس صرف قصاب 18واں دن قصاباں دا بازار تے میں روایت اتنی پائی تو گیر وہ نجم شاہ جی پڑھ سکتا جو ناب مناسب مقام تے مسلم دی لاش
سید راضی رمنا جی کمیاں دی اولاد جڑیاں میں ترائے قبراں گنوائیاں انہاں چ قبر ہانی بن عروہ دی یہ جناب مسلم تو بھی پہلے ماریا گیا ہائے یہ دی بیوہ اپنی کنیز نو آکھے سے پیسے لے لے بازار ٹر جا قصاباں دے بازار چو گوشت خرید کر کھانا پکا کے کوفہ دے یتیماں چ ونڈیے میں عجیب جی اشور سنے مسلمان نبی دے پتر دے قتل دی تیاری ودے کر دیں میں شبیر دا صدقہ ونڈنے شالا اکبر دے بابے نو خیر ہوئے او آخری ازادار تئیں ہر نو سین ہائے دی خیرات عطا کرے گی جیڑی سطر میں حوالے کرن لگا برکہ پاکے کنیز ٹوری انج برکہ نپ کیا دی رک جاؤ وقت یاد ہی جدہ سن عالیہ قرآن پڑھایا آدھی ہاں یاد ہے مالکن بی بی بڑے بڑے شریعت دے حکم سنائے انہاں چو ایک حکم یاد کر سین فرمائندی آئی نا جس دے سر تے برکہ ہوئے جیڑی میری کنیز ہوئے انہوں اگر مجبوراً بازار ونجنا پوے تے مردان دی بھیڑ ہوئے تا زیادہ رکے نہیں ذی الحج دے مہینے دے آخری ایامن 27 ذی الحج جویں جویں محرم دا چند قریب پیاندے کوفہ دے بازاران دی بھیڑ ودی ویندی ہے بازار اچ رش ہوئے تا جلدی آ جاویں سین منع کیتا ہے بھیڑ اچ پردہ دار برکے آلی بھی نہ کھلوے تھوڑے بندے ہائے پہ کر دے حسین منع کیتا ہے برکہ سار تے ہوگے ہی صحیح تا پردہ دار زیادہ بھیڑ اچ نہ کھلوے جیڑی پہلی دکان تو ملی گوشت خرید کر کے جلدی واپس آمیں سار تے برکہ چھکا سار قصاباں دے بازار چاہی پہلا قصاب ایک چٹی داڑی اللہ تے سیر چھکا انج پیسے سامنے رکھ کے آدھے پیسے سنبھال تے گوشت دے سیر چھکا گھر کے کنیز کھڑی رہی قصاب نہ جواب دیتا نہ پیسے اٹھائے نہ گوشت کچھ دیر بعد ڈٹھستا نہ گوشت دیندہ نہ پیسے اٹھائیں روک کے آدھی تو فروخت نہ ہی کرنا دسیں میں نے انتظار کرا جائی تے ساڑھی سین دی من ہے بازار دی بھیڑ پردہ دار نہ کھلوے قصاب بابا جی بولے آتے دے بولن تو پتہ لگا روندہ بیٹھا ہے ہاں جنال پہ روندے انہوں روندہ بولا تا اس نے لہجے تو ملک جی پتہ لگ دے جو وہ رو رہی ہے روندہ ہویا قصابہ دے پیسے چاہ دے تے اللہ دے نا تے دس او کیڑی سینے جائیں آنکھیں برکی آلی بھیڑے چنا کھلوے نبی دی دھی دے حق دا واسطہ ہی ساچ دس عقیدہ چھپاون دا لوگ آئی نا دور آئی قسمہ دو دے کے آدھے دس نبی دی دھی دے حق دا واسطہ ہی او کیڑی بی بی ہے جائے منع کیتا ہے برکہ ہوئے ہی تا بھیڑ چ نہیں کھلومنا سیر چھکا کر کے آدھی ہے او دا نام بازار چ نہیں چاونا تعرف دس دینیاں علی امیر دی دھی جنت دے سرداراں دی بہن واہ بھائی واہ آفرین مرحبا جزاکم اللہ ہاتھ ہو گئے ماتم واسطے اچھے آنکھاں میں مسائب دی ستار جدو آکھیا سنا علی دی دی آنج پیسے واپس کر کے تے ڈھیر رو کے آدھے تون دسا تون کڑے گھارے چوائیں آدھی ہے ہانی دے گھار دی کنیزاں قصاب رو کے آدھے میں بھی قصاب نہیں میں قصائی دے روپ اچھ کسے شریف دی لاش دا پارا بیٹھا دے دا اللہ یا حسین بیٹا تھوڑا مائک تک لے مائک صرف مہربانی شالا بلا انہیں میں کروڑ دفعہ بسم اللہ کرا کہندی لاش جیڑی سین دے حکم ودی منندی ہے نا او دے ویر دی لاش کوفے آلیاں دے مہمان دی لاش تے مسلم بن عقیل دی لاش حسین دے سفیر دی لاش بھائی جان برکہ سنبھال کے دوڑ دی ہوئی واپس آئی گلی اچھ ہولے ہولے روندی آئی ہانی دے گھر آکے اچھا رونی مالکن دے گل لگی ہاتھ پکڑ کے آدھی کسے بازار ظلم کی تئی قبیلے دے مرد جمع کرا اچھا رو کے آدھی میرے تے ظلم کہنی کیتا سیدہ دے باؤں وڈا ظلم آئی میں صدقے ہو جاؤں کیڑا ظلم اچھا رو کے آدھی مسلم دی لاش کوفہ دے قصاباں دے بازارے چھے میں گئیاں کوئی مومن آئی سفید ریش آئی لاش دا پارا بیٹھا دے دائی تے میں نہ کیا سے ہانی دے گھاری چوائیں تا گھر ٹور جا شام تائیں دن چھپن تائیں اندھیرا ہون تائیں میں بے کے پارا دے ساں جدہ اندھیرا ہو گیا میں دروازہ بند کر دے ساں تالا نہ ہو سی وانجا اپنی مالکن نوا کوئی واس لگ دائی تا لاش لے جاؤ توڑے کوئی تا غریب نو دفناوے اللہ مان اللہ جالی آمان تکیم
اللہ جل یا منتقم. شاباش بھائی، شاہ حوصلے نال جی. میں اگے عرض کیتا ہے شام تک مجلس ہے، مغرب دی اذان تک مجلس ہے، سارا دے آج دے دن دا محرم ہے، بلکہ دا محرم تو ہی اوکھا دن ہے. دا محرم پتر دی لاش تے گھوڑے دوڑے آن 8 شوال ماں دی قبر تے بلڈوزر. رون تے اعتراض ہے تیری دی دی قبر تو، تیرے گھر دی پردہ دار دی قبر تو کوئی ایک اٹھ چاہلا بے مارن مرن تے تو لوگ جدہ کلمہ پڑھ دیں دی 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 قبر دا ارمان کوئی نہیں. میں پارا دے ساں آدھے شام تائیں جدہ شام ہو ونجے لاش لے ونجے کوئی تدف نہ وے. صبح دے وقت پیر سائیں نجم پیر پیغام ملیا ہانی دی بیوہ روایت کر دی شام تائیں ایک لمحہ صدی معلوم ہوندائی. حبیب ابن مظاہر یا میسا میں تمار دو میں نام لکھے ہیں. انہاں دی ایک دی زوجہ بلوائی، اپنے خاندان دے 3 جوان بلوائے. جدہ دیں لتھا مغربین پڑھی گئی، کوفہ چندھیرا ہویا. اس ویلے قصاباں دے بازار آئے، جیڑی کنیز ویکھی آئی نا اس دکان آل اشارہ کیتا. سلام جناب مسلم دا لکھے ہوئے آج بھی دروازے تے. السلام علیکہ یا صاحب الکنار. درس دے طالب علم بہت سارے بیٹھے ہیں، کسے سید تو پوچھنا میں نہیں ڈال سکتا. بڑی اوکھی جاتے مسلم آئی، دروازہ دکان دا کھلا، 3 مردہ مشکل مقام تو لاش لہائی. ہانی دی حویلی چلے گھر دا دروازہ بند کر کے اندھیرے غریب دے زخم دھوائے. بغیر سر دے لاش نو کفن پوایا. کفن پوا کے 3 جوان اگاں ودن جنازہ چاہیے تے ہانی دی زوجہ ہاتھ بن کے آدھی ہے مہربانی تسی ٹور جاؤ. قبیلے دا جوان آدھے عورتوں تو ساں لاش کتھے دفناونی ہے تساں کی میں چیسو آدھی ہے اسی چال اسائیں میں بڑے غور نال ڈٹھا ہے کرنا اشارہ ہے کون ملک جی قدر کر کے ہائے کرے گا. ہانی دی بیوہ پہ آدھی ہے میں غور نال لاش نو بیتی پہیاں 18 دن کوفہ دیاں گلیاں چ رول رول کے غریب دا وزن بہوں گھٹ گیا. اللہ مان اللہ مان اللہ جلیا منتقم اللہ جلیا شاباش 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 شاباش. قریب کرداں دیکھو بہن آکھئے ہاں جتنا مرشد حکم دیتا ہی اتنا وقت قریب آ لگا. عزت ماب سردار ممبر دے ورسنو ممبر دے بھی ہے بڑا ہی رو رہے ہو 5 بندے اچھی ہائے کرو نا اے ہائے مگدہ پیا. حضرت مسلم امیر ہو کے او غریبے جانو پہلے 9 ذی الحج کوفہ دیاں عورتاں کوفہ دے بازاراں چ ماریا. وقت او غریبے جہندہ جنازہ چایا بھی عورتاں تے لگایا بھی عورتاں. واہ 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 آفرین مرحبا جزاکم اللہ. میں کروڑ وار بس بزرگوں حوصلے نال سردہ پرسہ کرن والے بڑے تحمل نال الحمدللہ دل نرم ہو گئے عزادار تیار ہو گئے. شام تائیں راج راج کے پرسے دے سو ممبر سید دے حوالے کرن تو پہلے نتیجہ پڑھنا لازم ہے. جو لاش لکائی کی میں گئی اندھیرا ہی رات دا 3 عورتہ چاہ لیا. جیڑی دیوار نال میں پہلے دسے 3 اکٹھے قطار ہی ستے پہن جتھے مسلم دی کہانی دی قبر آئی. کہانی دی قبر تو اس دیوار جتنے فاصلے تھے غور نال ڈٹھنے تا ایک مٹی دا ڈھیر. مسلم وہ غریب ہے جن دی قبر کھٹی کسے نہیں. بابا جی 3 عورتاں انج مٹی ہٹا کے وچ لاش رکھ کے پیر چم کے بیٹھیاں دیاں قبر بنے دیاں دیر لگ سی متا کوئی دشمن آونے. رسول دے پتر دی امانت ساڑھے تے ناراض نہ ہوئے نبی دی دی دے دربار شکوہ نہ کریں. وہ مٹی دا ڈھیر ہٹا کے اتے مٹی جمع کر کے وہ ٹور نہیں گئی. ہانی دی بیوہ برکے تلوار لکا کے شوہر دی قبر تے باہن دے بہانے مسلم دی لاش دا پارا دین دی رہی. 1 منٹ دے اوکھا 9 ذی الحج مسلم شہید ہوئے. 28 ذی الحج دی رات قبر چھپائے گئے. حوصلے نال بھائی مسائب شروع ہی نہیں کیتا. یقین کرو پچھا آزاد آ رہے ایسی بے ساختہ ہے پہ کر دے ہوتے تو برداشت نہیں پہ ہوندہ. بابا جی 9 ذی الحج شہید 28 دی رات چھپائے گئے.
15 دن ماں دی جھولی تو آزاداری کرنے والے 15 دہاڑے ہانی دی بیوہ تلوار لکا کے پارا دین دی رہی ذرا گن کے لے آؤ تا 15واں دن بن دے 13 محرم 13 محرم آئی صبح دا ویلائی مسلم دی لکی ہوئی قبر تے ہانی دی بیوہ دی نگاہ آئی یا اچانک دی کنہ تے منادی دی بھائی شوقت آواز آئی غور کی تستا اعلان پہ ہوندا استقبال دی تیاری کرو علی دیاں دھیاں کوفہ آ گیا ارباں زندگیاں قربان کروڑاں زندگیاں قربان ایتھے ہی ٹور جاواں تو پوری ہے نتیجہ نہ دیواں متویر رکھے سردار رکھے جلدی دی وجہ تو نہ مکمل چھڑ کے بابا جی 2-3 منٹ منگدا منادی سنی قبر الویک کیا دیئے تساں اللہ دے حوالے میں پتہ کراں شہزادیاں کی میں آئیاں بازار ال گئی تو بھیڑ بہوں تے ہر کو یاد ہے امام الکوفہ دے صدر دروازے تے آ گئے پنڈی بھٹیا پورے پاکستان دا مجمع تے کہے اجا ہائے نہیں کی تھی بھیڑ چوں اوکھا راہ بڑھیں دی کوفہ دے صدر دروازے تے آئی جگاور نہ ڈٹھس اگے نیزیاں تے سارن میں امتیاں میں انجائی نہ پڑی جاؤں پچھے قطار 6 آزادیاں دے با پردہ محملن معاملہ دے اگوں ایک ضعیفہ ہے جہندہ سار زخمی ہے جہندے ہاتھے جمامل دی مہارے نیڑے آکے غور نال ویک کے سلام کر کے آدھئے میں بھول دینا تم اوہ کنیزیں نہ جنو سینی ماں سدے دیا جد واہ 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 مرحبا جزاکم اللہ اے حق آئی جڑا آخری ادادار تک ہر بندہ ماتم میں شامل ہوئے اے حق آئی جڑا ادا کی تنے ماتمی ہاتھ آزاد کرو جوان ہاتھ ہیں بزرگ ان پہ گردن جوانہ دا تو حق بندہ ہے نال رلنا کولا کیا دیئے جدہ میں قرآن پڑھ دیا ہم کنیندی تو کنیزیاں سدیندیاں تین ماہن تم فضا ہے آدھیے ہاں میں فضا آدھیے میں آہانی دی بیوہ میں کربلا دی کہانی بعد پوچھ دیا پہلے 10 جوڑی دی ماں عباس دی بہن کیڑے مامالے چ بیٹھی ہے فضا تریجے مامال علیہ اشارہ کیتا مامال دے تلے آکے آدھی علی دی دھی عباس دی بہن میرا سلام اٹھ تو لے آتن تیرے شوہر دی قبر بکھاما لفظ قبر آیا رو کے آدھی نہیں ویکھنی قبر کیوں سین آدھی ساڑی وفات ہے حرفاسی کیڑا حرفا دیئے جدہ کربلائے چٹوریاں سردار دی لاش بے کفن ریتے آئی وفا واہ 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 تو کیر پیر راضی ہو حق ادا ہو گیا نہ ہاتھ جوڑو آدھی کربلا لیں دی مکان چلو قبر نہیں وے دی تو وقت شوہر دی وفا ویکھنی آئی تذرہ او دروازہ وے شاباش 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 آفرین مرحبا سار چایا اچھا ماں نہیں کلیاں سار چایا جھولی ایک دھی آئی دھی ڈٹھائے بابے دا سار تے مانو آدھے اممہ جے اجازت دے میں تا ایک گالے اس کو لو میں بھی پوچھ لما ہاں ضرور پوچھ ہولے ہولے آدھیے بابے دی لاش دسنا لی ذرا اٹھ دے نیڑے ہانی دی بیوہ نیڑے ہوئی ہولے ہولے آدھیے جدہ بابا ٹرے ہیں میرے 2 چھوٹے چھوٹے بھیران آلا اللہ مان آفرین مرحبا جزاکم اللہ کئی انہاں دیکھا یا حسین یا حسین یا حسین جے جیندن تک اتھن جے مارے گئے تک قبرہ بنائیاں کڑلی سائی ایک مہینے اور جیڑا چاہتے جی بند پڑھن لگا تو کیر پیر میرے بابا جان پڑھ دے ہیں بڑا پرانا دیا مہینے دکھاوا ریاکاری کرا حسین دی اماں دی زریج کھلوتا اگلا لفظ نصیب نہ ہوئے تکمیل ازا کرنا تے سردار تے نوکر دی گل پڑھ دا اجا ایک گلان دا جواب کھلی دیں دیا یا اچانک اعلان ہویا علی دیاں تھیاں بازار آمن
ہائے کرن والے ہو اگے سار ٹورے پیچھے مامل ٹورے آج بھی کائنات دنیا ریاستان دا ویرون دستور ہے قانون ہے آج بھی ہر بادشاہ دوجے ملک اپنا سفیر بھیجندا ہے ہر حکومت دے سفیر بے ملک چوندن تے کدی بادشاہ ونجے نا اس ملک دے حاکم ونجے دوجی حکومت دے ملک دورے تے اپنا سفیر استقبال واسطے اگوں آندا ہے کر دے ہو آئے تا حسین سفیر بھیجے آہا کوفے جاندہ نام مسلمان اللہمان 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 آفرین مرحبا 9 ذی الحج دی رات آئی تیری سونی ہائے تو صدقے میں پھر پیادہ جوان ہاتھ آزاد کرو بزرگ ماتم کر دے پہن نال شامل ہو شوکت بھائی 9 ذی الحج دی رات وفادار سفیر نو پتہ لگا جو میرا بادشاہ کوفے پہ آندہ ہے وفادار اشارہ کروں ایڈے سونے ازاداران دے سامنے کھول کے نہ پڑا ملک جی نسلان تو رومن آلیں دے سامنے پیر تو کی رینجی نہ کھاں سردار دے استقبال واسطے کوفے دے صدر دروازے تے وفادار سفیر اچھی جاتے آ گیا واہ بھائی واہ واہ بھائی واہ سفیر 9 ذی الحج نو آیا بادشاہ نو رات کربلا فوجاں روک لیا بادشاہ دے آمنے چے 1 مہینہ تے 4 دہاڑے لگئے ایڈا وفادار آئی جتھے آیا ہے اتھائی کھلوتا ریا یا حسین یا حسین یا حسین 34 دہاڑیاں بعد جڑا سمجھے ہائے کرے بھائی جان 34 دہاڑیاں دے بعد اچھی سواری تے سوار ہو کے بادشاہ سفیر دے سامنے آیا اکھیں بادشاہ دیاں بھی کھلیاں تے سفیر دیاں بھی کھلیاں 4 اکھاں ہے کوئیاں پہلے بادشاہ بول کے آدھن پر چاونی ہوئی آئیو پتران دی تیرا شکر گزار رو حسین احسانوں دایا او جائے چولے چمے کے کیتے سارے رہا وے چمے مرحبا مرحبا جزاکم اللہ تیرے پتران دا ارمان تیری زوجہ دا احسان جیڑی پتران دے چولے چوم کے روندی آئی ہون سفیر بول گیا دے بادشاہ میرے لٹکے سر دی خیر میری رلی لاش دی خیر میرے 6 پتر تیری جتی تو قربان میری زوجہ دے وہنہ دی خیر نوکر ایک سوال کرنے شبیر آدھن کیڑا وکیل رو کے آدھے کیوں آدھی آئی بہن بازار دے ویچ بی بی دے دے دا چینے کیوں آدھی آئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ عَلَى لَعْنَةِ اللَّهِ معزز سامعین سید نجم الحسن شیرازی صاحب منبر پہ پہنچ گئے اور